میں اتھے خاص رحمت مالک دی، جیہڑا پنج تن دا حبدار آں۔ اس جگ تے اپنے خالق دا میں بے حد شکر گزار آں۔ شاباش۔ پاکاں دے نال تاں ہر ویلے بہوں دل چوں کردا پیار آں۔ او جیہڑے یار قدیر ہن آقا دے، یاراں دا تابعدار آں۔ واہ واہ۔ بھئی کنڈ ویکھ کے اپنیاں لگدیاں دی لجپال دا ٹھردا ہاں اے۔ شاباش، شاباش۔ ازمائش دی دھپ وچ رکھ وانگوں چنگا سجن کریندا چھاں اے۔ بندیائی دے نال زمانے تے بہوں اوکھا بندا ناں اے۔ او گلاں سچیاں جدن قدیر کریم ہن، بندہ منصف بندا تاں اے۔ واہ واہ۔ استاد جی، بھئی میرا دل گھبراندا ہے جداں نہ ویکھاں۔ بہت مہربانی استاد جی، بہت مہربانی۔ میرا دل گھبراندا ہے جداں نہ ویکھاں اس بشر دی شکل پکا کے۔ او مسے ورھیں دا ڈینہہ وی نبھ ویندا ہے اکھیاں نوں لارا لا کے۔ تے وت پوری پوری رات رویندا ہے۔ شاباش۔ سنجے گھر دے تاک بھنوا کے۔ چنگے خون دے سجن قدیر ہوندن، سائیں اوکھ اچ بندن آ کے۔ واہ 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 بلوچ واہ۔ بہت مہربانی واہ اقبال، بہت مہربانی۔ بھئی ساڈے، کوئی کسے نوں آہندا، بھئی ساڈے جب جب سانگے مکن دیاں، ودا کر تقسیم نیازاں۔ شاباش۔ ساڈے جب جب سانگے مکن دیاں، ودا کر تقسیم نیازاں۔ شالا ہور عروج دے پر لگنی، تیتھے بخت دے کر پروازاں۔ واہ واہ۔ مطلب دے عارضی جوڑ ہوندن، تینوں سٹ گھتنا ہے ہمرازاں۔ ساری عمر قدیر پیار دیاں میں پڑھساں روز نمازاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جناب، شالا، سائیں کوئی کسے نوں پیا آہندا بھئی شالا بخت دے تخت سلامت رہنی، رہی سجن سلامت جوڑ۔ شاباش۔ ساڈا بھل کے پیار اتے وگ گیا ہے، رٹھے یار مناون توڑ۔ واہ۔ تے ساڈا وت وی دم دم حاضر ہے، پوے جدن جناب نوں لوڑ۔ ساری عمر قدیر دعا منگساں، نویں سجن نہ جانی چھوڑ۔ واہ واہ، واہ بھائی واہ۔ بہت مہربانی مہر افضل، بہت مہربانی۔ یہ پیارے بھائی مہر لیاقت، بہت مہربانی جناب، بہت مہربانی۔ سائیں میں تابعدار۔ بھئی شالا بخت تے تخت سلامت رہنی، رہی سجن سلامت جوڑ۔ ساڈا بھل کے پیار اتے وگ گیا ہے، رٹھے یار مناون توڑ۔ ساڈا وت وی دم دم حاضر ہے، پوے جدن جناب نوں لوڑ۔ ساری عمر قدیر دعا منگسی، نویں سجن نہ جانی چھوڑ۔ واہ واہ۔ استاد جی، میرا سنگتی بہوں لجپال ہو کے لجاں ڈھیر پلیندا کیوں نہیں؟ شاباش۔ اوئے اوندی تانگھ اچ دل بے تاب ہویا ہے، میرا حال ونڈیندا کیوں نہیں؟ کیہڑی وجہ توں میتھوں دور ودا ہے، گل بات دسیندا کیوں نہیں؟ واہ۔ متھے سجن قدیر دے نت لگدا ہے، افسوس بلیندا کیوں نہیں؟ شاباش۔ استاد جی، دل نوں پیا آہنا بھئی ہر بشر دا دل وی ہکو جیہا نہیں۔ ہوندے دلاں وچ فرق ضرور ہن۔ کئی لاغرضی توں چھڈ ویندے، کئی ہوندے بہوں مجبور ہن۔ جی، تے جنہاں کان قدیر توں سکدا ہے، او تیری پہنچ توں سہ جے دور ہن۔ او دلاں۔ شاباش، شاباش۔ بہت خوبصورت، کیا بات ہے۔ شعر نویں سنی۔ کوئی مسئلہ۔ میں تینوں بے لوث جناب دی نوکری وچ ساری عمر غریب نبھائی ہے۔ میرے نال جے دلبر وین جرموں، تساں جیندیاں سانجھ مکائی ہے۔ تے انج میرے دل چوں ڈھاہ نکلی، کا تساں وی صبر دی ڈھائی ہے۔ اگاں تیتھے قطعاً قدیر نہیں وسنا، میں قسم عباس دی چائی ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے یار، بہت خوبصورت بھائی۔ تساں تاجر دیس تے خوشیاں دے، میرے حال ہن وانگ فقیراں۔ شاباش۔ او بنے ریشمی روز ہنڈاؤ شالا مجبور دے تن تے لیراں۔ واہ۔ تے استاد جی ڈنگ چون قدیر دے نبھ ویندے، دتی رکھدے عارضی دھیراں۔ کوئی کتنا جگر پرون ہوندا ہے، کداں بول کے دسیا ہے تیراں۔ شاباش۔ واہ بلوچ واہ۔ بس تینوں استاد جی دے ول نال شعر ہے نا، تینوں دلبر رب دا واسطہ ہے، میرے حال تے کرم کما چا۔ او تیرے باجھ گزارا نہیں ہوندا، ہک واری شکل وکھا چا۔ واہ واہ۔ پچھاں پرت مہاراں دیساں تے کر اتنا عہد وفا چا۔ چلو عید قدیر دی روندیاں گزری، بقرعید تاں نال کرا چا۔ واہ۔